اللہ پاک دن دگنی رات چوگنی میری جماعت نے ترقی عطا فرمائے۔ ان بلا تاخیر فاضل نوجوان مقرر ذیشان خطیب حرد العزیز محقق العصر حضرت مولانا قاری صبغت اللہ احسن صاحب حفظہ اللہ تعالی خطیب اعظم الہ آباد، جو کہ ماشاءاللہ پیغام ٹی وی چینل دے اندر ماشاءاللہ بہترین کارکردگی پیش فرما رہے ہیں۔ اللہ پاک انہاں دے علم و عمل دے اندر برکت فرمائے۔ اور میں سمجھنا کہ اس وقت ساڑھے واسطے سعادت دی بات ہے کہ ساڑھے درمیان ایک عظیم عالم دین محترم جناب قاری صبغت اللہ احسن صاحب دی شکل اندر موجود نے۔ سارے ساتھی ذرا جاگ کے نعرہ تکبیر، بھائی ان کے نام میں سون نہیں دینا، نعرہ تکبیر، پھر کہو نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، سنت مصطفیٰ، علماء اہل حدیث حضرت مولانا قاری صبغت اللہ احسن صاحب۔ ساؤنڈ دا کنٹرولر کون ہے؟ ہاں جی کو بیٹھا تے بیس ذرا بند رکھ، بیس کٹ آواز بھی۔ ان الحمد للہ حمدا کثیرا حمدا کثیرا طیبا مبارکا فیہ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک لجلال وجہک وعظیم سلطانک۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ تمام قسم دی حمد و ثنا کہ برائے دے پاک مطہر معلا کلمے اللہ رب العزت واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء۔
انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکت۔ انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، عزت و احترام دلائق معززات، میری ماں اور بہنوں، اللہ رب العزت دی مقدس معلّہ اللہ تے عرفہ کتاب دا ایک مقام ہے۔ رب ارض و سما کولو دعا ہے اللہ میں گناہگار نو ادا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن تو بعد اللہ مالک العلام جتنے میرے دوست احباب بزرگ محبت عقیدت مودت چاہت الفت پیار دے نال تشریف لے کے آئے ہو، اللہ میرے سمیت سب بھائیاں نو عمل دی توفیق عطا فرما دے۔ اس تو قبل کہ میں اپنی بات شروع کرا تو صاحباب دے سامنے ہے بڑی ہی خوش آئین بات ہے، سعادت مندی دی بات ہے کہ کچھ بچیاں نے قرآن پاک مترجمے دے نال پڑھے، اور جنہاں دے بچے رب ارض و سما دی مقدس کلام دا ترجمہ پڑھ رہے ہیں، بڑے خوش نصیب لوگ۔ ورنہ ساڑھے معاشرے دے اندر تے قرآن نہ لوگاں دا کوئی لمس اور تعلق ہی نہیں۔ ساڑھے پنڈ دی میں بات عرض کرا، کتنے ایسے نوجوان نے جڑے قرآن بچارے پڑھے ہی نہیں، اور کتنی ایسیاں بیٹیاں نے جڑے سادہ بھی قرآن نہیں پڑھے، چیجہ کے ترجمے نال پڑھے جائے۔ تو میں اکثر مثال دینا ہونا کہ یہ جی بچیاں جدو سی ویاں دینے تو سوریاں تے جان تو پوچھ دینے قرآن پڑھی ہیں، آندھی پڑھی ہیں، اکھے سنا پھر جدو لیا دے قرآن اگے رکھ دینا، اکھے یہ نہیں آندھا جڑا ساڑھے پینڈ پیا میں نے وہ آندھا، پھر اسی یہ جا قرآن پڑھے ہونے۔ تو کچھ بات اس طرح دی ہوندی ہے کہ کچھ لوگ قرآن ویسے بھی پڑھانا نہیں چاہتے ہوندے، جی میں میرے ورگا کو مولوی سی تو انہوں چھوڑ نے آکھا مولوی جی میں قرآن دا ترجمہ پڑھنا، انہیں آپ پڑھ لیں، منڈے نو بڑا شوق، اور راتیوں تو نیندر نہ آئی بھی سویرے اللہ دے قرآن دا ترجمہ پڑھا دا بھی اگے تو ہی ویلا ایویں ہی پڑھ دے ساتھ تو پھیرتے جو ان تے پتہ لگے دا بھی رب آندا کی انہیں ایک ذوق مولوی نے آکھا بھائی پڑھ لیں۔ جدو رات مولوی ستا نا انہوں دل چے خیال آیا بھی یہ چھوڑے چودریاں سرداراں دا تے جے یہ ترجمہ پڑھ گیا تو مینوں ہی اگے لائی رکھے دا، انہیں آنا مولوی قرآن کی آندا ہے تو کی کردہ پھرنا، انہیں ہے بھی انہوں کدھے بلانوں گلوں لائیے جنگا چمبڑے۔ وہ سویرے آیا نا قرآن پڑھن تو انہیں کاپی لئی پنسل، انہیں مولوی پھر ترجمہ پڑھاؤ، انہیں ویک سوچ لا، انہیں مولوی جی ویکھنا سوچنا کی بھی ترجمہ تو پڑھنا ہے، انہیں مڑ بھی غور کر لا، انہیں بھی غور کھے کرنا بھی میں کاپی لے آیا پینسل لے آیا ترجمہ پڑھاؤ۔ انہیں ہے ایک گل دھیان نال سن، ایک قرآن رب دی عزت ہے تو رب دی عزت نو دھیان نال ہاتھ پاویں جو کچھ ہو گیا تو مینوں نہ مگروں کچھ آکھیا۔ انہیں مولوی جی یہ گل ہے تو آپ اللہ دی عزت نو ہاتھ ہی نہیں پاؤں کو ہو رہے نا بوال آپ، یعنی کچھ لوگ قرآن تو لوگاں ویسے بھی نیڑے نہیں آن دیں، یہ قرآن پڑھے ہی نہیں، جنہوں ترجمہ سمجھایا ساڑی روزی روٹی بند ہو جانی، انہوں نے مولوی جی قرآن چاہ لکھا تو یہ کرتے۔ تو بھائی بڑی خوشی دی بات ہے کہ نویں جڑی ساڑی جنریشن ہے نا ساڑھے پنڈ دی، اللہ کرے کوئی بھی یہ جانا رہے جنہوں قرآن نہ آندہ،
کوئی بھی ایسی بیٹی نہ ہوئے جنہوں قرآن نہ آندا ہو، کیونکہ اولاد صدقہ جاری ہے۔ نبی پاک دی حدیث صحیح مسلم وعن نبی حریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا مات الانسان انقطع عنہ عملہ، جو بندہ مر جاندہ ہوں دے عمل تے ختم ہو گئے، انقطاع پیدا ہوئے۔ مرن تو بعد 3 چیزاں فائدہ دینی ہیں، صدقہ جاریہ، نفع بخش علم، ولد صالح یدعو لہ، جڑی پیچھے نیک اولاد چھڑ جاندے ہو نا، جنہاں نو نمازی بنایا ہے، قرآن دا قاری بنایا، ترجمہ پڑھایا، تفسیر پڑھائی ہے یا ناظرہ پڑھایا، نمازی بنے اور نماز پڑھدا ہے، تو آپ دے ماں جڑے پیو مر گئے انہوں نے لی دعا کردا ہے تے اللہ انہاں دا اوتھے درجہ بلند کردا ہے۔ ابن ماجہ سے لکھے ہے، وہ آندا یا اللہ ایتھے تا میں نیکی بھی کوئی نہیں کیتی تو میرا درجہ بلند کیتا ہے۔ اللہ آندا جڑا دنیا تے نیک پتر چھڑ کے آئے ہیں انہیں تیرے لی مغفرت دی دعا کیتی ہے، اسی طرح درجہ ایتھے بلند فرما ہے۔ تو دعا کرو اللہ اسی سارے آپ دے بیٹے بیٹیاں نو دین والے پاسے لے کے آئی۔ تو جڑی میں گل کرنی ہے نا، جڑی میں آیت پڑھی وہ دے تناظر سے میں 2-3 حدیثیں ذکر کرنی ہے نا، ذرا غور فرماؤ۔ اللہ دی اطاعت اور دے رسول دی اطاعت واجب اور فرض، بہت ساری چیزیں ایسی ہیں۔ سرکار مدینہ نے حدیث دے اندر کتے 2 چیزاں دا تذکرہ فرمایا، کتے 3 دا، کتے 5 دا، کتے 4 دا، کتے 6 دا، کتے 7 دا۔ لیکن جڑا 4 والا ہندسہ ہے نا بڑا خاص، وہ دی وجہ کہ مشہور فرشتیاں دے نام بھی 4 نے، جبرائیل، میکائیل، اسرافیل، اسرائیل یا ملک الموت۔ اور اسی طرح 4 والا ہندسہ تاں بھی خاص ہے کہ سرکار مدینہ دے 11 دے نام بھی 4 نے، حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت علی رضی اللہ عنہ۔ اور 4 والا ہندسہ اس واسطے بھی خاص ہے کہ اللہ نے جو آسمان تو کتاباں نازل فرمائیں نو بھی 4 نے، تورات، زبور، انجیل اور قرآن مقدس۔ اور اسی طرح اگر اسی غور فرمائیے تو امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے معزن بھی 4 نے، جڑے معروف ہیں، حضرت بلال، عبداللہ ابن مقتوم اور ابو محذورہ اور سعد القرص، یعنی نبی پاک دے معزن بھی 4 نے۔ اور اسی ہی حوالے نہ میں 2-4 وہ حدیثاں ذکر کرانگا جی دے اندر نبی پاک نے 4 ہی چیزاں دا ذکر فرمایا۔ ادھر غور فرمانا، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح بخاری دے اندر نبی پاک دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ عبداللہ بن عمر نے سرکار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آئے 4 گناہ بڑے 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 گناہ نے، اور میں تذکرہ کرن لگا انہاں دی ساندا جنہ اندر نبی پاک نے 4 چیزاں دا تذکرہ فرمایا تے سرکار مدینہ دے نے میرے امتیو 4 گناہ بڑے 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 گناہ نے۔ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلا گناہ الاشراک باللہ، اللہ دی ذات دے نال شرک کرنا بڑا بڑا گناہ ہے کہ رب کائنات دے مقابلے دے اندر کسے ہور نو حاجت روا مننے، اللہ دے مقابلے دے اندر کسے نو نفع دے مالک مننے، کسے نو نقصان دا مالک مننے، کسے نو اولاد دین والا مننے، کسے نو بگڑیاں بڑھان والا مننے، کسے نو رزق دین والا مننے، کسے نو روزی دین والا مننے، کسے ہور کلوں خوف کھاویں، کسے ہور تے امیدہ رکھیں، کسے ہور کلوں مددہ منگیں۔ رب کائنات دے پیغمبر نے آکھے
الاشراک باللہ، پہلا بڑا گناہ اللہ دے نال شرک کرنا ہے، اور دوسرے نمبر تے سرکار مدینہ دے نے عقوق الوالدین، اللہ دے نبی آدھے نے ماں باپ دی نافرمانی کرنا بڑا بڑا گناہ ہے، اب ماں باپ دے سامنے بے ادبی کرنا، اچھی کلام کرنا اور ماں باپ نو گالیاں تک دینا بڑا بڑا گناہ ہے۔ اور نبی پاک آدھے نے تیسرے نمبر تے وقتل النفس، نبی پاک آدھے نے ناجائز کسے نو قتل کر دینا بڑا بڑا گناہ ہے۔ ایتھے لوگ اپنی اناد دی خاطر کسے نو قتل کرے تے کوئی گناہ نہیں سمجھدا، اپنی سرداری دی خاطر کسے نو قتل کرے تے گناہ نہیں سمجھدا، ایویں کسے دی جان ضائع کرے گناہ نہیں سمجھدا۔ سرکار مدینہ نے قتل کرنا بڑا بڑا گناہ ہے، اور نبی پاک نے چوتھی چیز دا تذکرہ کیتا ہے، سرکار مدینہ نے والیمین الغموس، نبی پاک نے جھوٹی قسم چکنا بڑا بڑا گناہ ہے۔ اور ساڑھے معاشرے دے اندر جنیاں مرضی قسمہ لے سکتے ہو، جننے مرضی قرآن چکا سکتے ہو، نالے نبی پاک دے امتی نے انہاں نو تے قسمہ دا پتہ بھی نہیں کہ قسم چکی دی کیویں میں، انہاں نو تے انہا علم بھی نہیں کہ قسم لئی دی کیویں میں۔ اے چاہوے تے سکی چگاڑ دی قسم چک سکتا ہے، اے چاہوے تے استاد دے اڈے دی قسم چک سکتا ہے، اے چاہوے تے دودھ دی قسم چک سکتا ہے، اے چاہوے تے پتر دی قسم چک سکتا ہے، اے چاہوے تے سکے تیلے دی قسم چک سکتا ہے، اے چاہوے تے مرن سیج دی قسم چک سکتا ہے۔ سرکار مدینہ دینے والیمین الغموس، جھوٹی قسم چکنا بڑا بڑا گناہ ہے۔ جھوٹی قسم اللہ دے نام تے کئی قسمہ میں نہیں چک دے کھچا ہی وڑ دے، ہمیں مرن سے ہی تے بیٹھا میں نے دی سو تیلا پھاڑ لین دے سیر ترال میں سوک کے آ جاؤ یا میں نے دی سو، یہ بھی کوئی قسم ہوتا ہندوان تے خطریاں کراڑا لیا قسم میں نو میرے پیو دی سو ماں دی سو، سب غلط قسم۔ من حلف لغیر اللہ فقد اشرک، سرکار آندھے نے جنہیں اللہ تو علاوہ کسے غیر دے نا دی قسم چکی انہیں شرک۔ نسائی دی حدیث ذرا غور فرمانا، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک عیسائی آیا ہے، مسلمان نہیں آیا۔ اے عیسائی نے نبی پاک دے آنکے اعتراض کیتا ہے، اللہ دے نبی جی انکم تشرکون، تسی لوگ تے شرک پہ کر دے ہو۔ اعتراض اللہ دے نبی تے کیتا ہے، اعتراض سرکار مدینہ تے کیتا ہے، اعتراض امام الانبیاء تے کیتا ہے، اور اعتراض کرنے والا یہودی ہے۔ آدھا انکم تشرکون، تسی لوگ تے شرک کر دے ہو۔ آپ پاک پیغمبر محمد رسول اللہ ایک گل آگے میرے رنگے کو مولوی نو آکھے انہیں اڑو دے گال نہیں پائے، انہیں آیا تو میں نو مسئلے دسنا، میں ساریاں کتاباں پڑھے ہاں تو میں نو مسئلے دسنا۔ نبی پاک نے انہیں نہیں آکھا کہ میرے کو 24 گھنٹے وہی آدھی تو سانو شرک دسنا ہے کہ شرک کی کرنے ہیں، یعنی انہا مطلب ہے کہ اعتراض جیسا بھی ہوئے انہوں فراخ دلی نال سنو تے صحیح، کیوں دا اعتراض اور دا جواب کو علمی ہوئے، کیڑے تے کیڑا تے نہ کرو، ساڑھے رنگے نو کو سوال کرو انہوں اٹھ کے پائے انکم تشرکون، اور سوال بھی بڑا زبردست کیتا ہے کہ تسی شرک کر دے، اور نبی نو کو کبھی شرک کر دے، کہ میرے کو وہی آن چھاڑ رنگے ماڑے جا مولوی نے تو مسئلہ پوچھو ان دی پوچھڑی کانٹ دے رکھی جائے کہ تو میں نو مسئلہ پوچھے تو انہوں تے سوال کرن دی تمیز نہیں کہ سوال کی میں کری دے، ایسی بات نہیں ہے۔ نبی پاک نے پوچھا دسو بھائی، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے
سرکار مدینہ نو آندا انکم تشرکونا تسی لوگ شرک کر دیو نبی پاک آندے نے کی شرک کرنے آندا سنیا آج جدوں وی تواڈے صحابہ قسم چک دینے کعبے دی قسم چک دین اور جدوں وی بول دینے آندے نے ماشاء اللہ وشئتا جویں اللہ چاہوے تے جویں او دا سونا نبی جاوے آندا دوویں کلمے شرکیہ کلمے نے اور یہودی نے گل کیتی ہے نبی پاک نے دی گل نو اگنور نہیں کیتا نبی پاک نے ایکسپٹ کیتا ہے نبی پاک نے دی بات نو تسلیم کیتا ہے اور نبی پاک نے اپنے صحابہ نو جمع کیتا وے اور سرکار مدینہ دینے او میرے صحابہ آج تو بعد کعبے دی قسم نہیں چکنی اور کعبہ او جگہ ہے جتے تو تے میں جائیے اللہ زندگی دے پاپ تو دین کعبہ او جگہ جتے تو تے میں جائیے اللہ انج کر کے کل دینے جویں دی ماں نے آج پیدا کیتا ہے او دی قسم چک دے دن تے سرکار مدینہ دینے میرے صحابہ آج تو بعد کعبے دی قسم نہیں چکنی جدوں بھی قسم چکنی ہے آکھنا ہے رب کعبہ دی قسم ہے کلی کعبے دی قسم نہیں چکنی ایتھے مائی مسجد دی قسم چواؤ ہے نا چک لیں دے مائی مسجد اور کئی میری میں دادا چانگ جاؤ نا چانگ اتھے ایک مسجد مشہور ہے نائیاں والی ادھر کہے جانگلی نو آکھو نا بھی نائیاں والی مسجد دی قسم چک او دا کہا نا باؤ قرآن بہاں ساتھ چواؤ تو نائیاں والی مسجد نہیں چاہیے بڑی بھاری ہو او نہیں ساتھ چاہیے یعنی مسلمانہ دے عقائد و نظریات کی نبی پاک دی میں حدیث ذکر کر رہے ہیں جیتے سے چار چیزیں نے جھوٹی قسم اٹھانا جھوٹی قسم اٹھانا تو ایک پاس ہے اور ایسیاں غلط قسمہ چک دے ہو مسجد دی قسم تو آکھیں گے مسجد ہے وہ بیت اللہ ہے کعبۃ اللہ ہے رب دا کار ہے نبی پاک نے فرمایا کہ بیت اللہ دی قسم نہیں چکنی جدوں بھی قسم چکنی ہے رب کعبہ دی قسم چکنی ہے کہ کعبے دے رب دی قسم ہے کلی کعبے دی قسم نہیں یہ تو عجیب و غریب قسم ہے پتہ نہیں کیڑیاں چک دے کئی جڑے میں نے تیرے سر دی قسم قسمہ چک دے امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا میں حدیثاں ذکر کر رہا ہوں جن دے اندر میرے نبی نے چار چیزاں دا تذکرہ کیتا ہے اور صحیح بخاری دی حدیث دے اندر نبی پاکاں نے شرک کرنا بڑا بڑا گناہ ہے ماں باپ کی نافرمانی کرنا بڑا بڑا گناہ ہے نجائز قتل کرنا بڑا بڑا گناہ ہے جھوٹی قسم چکنا بڑا بڑا گناہ ہے اور نبی پاک دی دوسری حدیث ان اندر بھی سرکار نے چارہ چیزاں دا تذکرہ کیتا ہے حدیث نبی پاک دی ترمذی شریف دے اندر ان نبی پاک دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت ابو ہریرہ نے سرکار مدینہ نے فرمایا کہ چار کم جہلیت دینے نبی پاکاں دی میری امت نو نہیں چھڑے گی بعض لوگ دے اندر ملوث رہیں گے نبی پاکاں نے چار کم جہلیت دے نال تعلق رکھ دینے اللہ دے نبی جیو کیڑے چار کم نے سرکاراں دے النیاحت والطعن فی الاحساب والادوا والانواع نبی پاکاں دے نمبر 1 اللہ دے نبی دے والنیاحت نوحہ کرنا جہلیت دا کم اور ساڑھے معاشرے دے اندروں اج تک کے بیماری مکینہ کو مر جاوے تے وین کرن والے وادون دینے کو فوت ہو جاوے تے سر تے باواں رکھن والیاں بیبیاں وادون دیاں نے او دے نا دے تذکرے کرن والے وادون دینے سرکار مدینہ نے جہالت والا عملے والنیاحت اور یہ ایسی شے پہاں کو مولوی ہوئے ساڑھے ورگا دے پہاں کو دوجہ آج تک اسی لوگ انہوں ختم نہیں کر سکتے کر لیا ختم جدوں کو مار جا تو سر تے باواں رکھی ہونی تے میرے رنگے مولوی جتھے پٹوڑا پاندی انہوں بھی کچھ ہن وٹے وارد ایک پاسے بیٹھے ہوندے بھی جا کے روکو انہوں بھی کوئی حیا کرو
بولتے سکتے ہو نا؟ جا دسو آج تک کی چیز تسی ختم کر سکے؟ تو نہ مر جا میں مر جاندی، تو نہ جاندا میں جاندی، میں جاؤ اینو رکھو قبر چ، بڑی تنگ بیٹھی اینو رکھو جا کے قبر جڑی ایڈی ایڈیاں لیراں بھی کٹ دی، تو نہ جاندا میں جاندی، جاؤ اینو ساٹو پراؤ، ساڈی تو جان چھٹے۔ یعنی دکھ ہوندا تے پھر یہ جڑے وین وون کردیاں، وین وون کو نہیں کردیاں، میں تماشا کردیاں، ڈرامہ کردیاں، چنگیاں بڑیاں بیٹھیاں تے لگدا ایویں لا کے ہاں تے جناب 2 منٹ بیٹھ دے اوتھے تو ادھر روئی جانی، ادھر چھور نو کچھی پاویں نہیں، مڑ ادھر نو شروع ہو گئی۔ یہ کیسے بیان کرتے ہیں؟ والنیاحت، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس منا من لطم الخطوط وشق الجیوب، نبی پاک اندر جڑا وال کھولتا ہے، گریبان چاک کرتا ہے، میں محمد نال تعلق ہی نہیں ہے۔ اور میں نا افسوس دی بات ہے، والنیاحت، اے نوحہ آج تک اسی نہ مولوی ختم کر سکے نہ دجے ختم کر سکے، صرف اتنا سمجھ دے او جی ویکھو جی فوتگی ہوئی پئی ہے تے فوتگی ہوئی ہوئے تے کیا شریعت بدل جائے گی، قانون بدل جائے گا، اصول بدل جائے گا، صبر بھی تے کسی شے دا نام ہے نا۔ تے میرا خیال ساڈے پنڈ چ سب تو گھنا کام یہ ہوندا ہے روک کے وہاوے کو روک لیا آج تک کتنے سال ساڈے رنگے گھر چ کو فوتگی ہو جائے روکو بھائی۔ آ سننا ذرا صحیح بخاری صحیح مسلم، جنہوں کہ اللہ نے عقل دیتی کو دین دی سمجھ دیتی، ایسی کیسے دیندار جانوراں والی زندگی گزارنا۔ ادھر غور فرمانا، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تربیت یافتہ بی بی، ادا نام ام سلیم، مثال قائم کیتی ہے۔ ادھر غور کرنا، خاوند دا نام ابو طلحہ، ادا بیٹا بیمار اور کافی بیمار ہے۔ جدو خاوند بار گیا، کچھ ٹائم گزریا تے بیٹا اللہ نو پیارا ہو گیا۔ ادا اپنا او ماں جنے پیدا کیتا سی، او دا لخت جگر دنیا چھڑ کے چلا گیا ہے۔ اور بی بی نے کی کیتا، ذرا صبر تے ویخ، تیرے طرح پٹوڑا نہیں پایا، وال نہیں کھولے، گریبان چاک نہیں کیتا، سر تے باواں نہیں رکھیاں تے واویلا نہیں کیتا۔ انہیں اپنے بیٹے نو کپڑے چ لپیٹ چھڑے آئے اور لپیٹ کے گھر دے اندر ایک کونے چ رکھ چھڑے آئے۔ جدوں دا باپ ابو طلحہ آیا ہے، رات دا وقت شام دا ٹائم، آگے پوچھ داوے میرے بیٹے دا کی حال ہے، اور ان دی ماں کی جواب دین دیئے، آن دی حضرت جی اگے نالو سکون دے اندرے، اطمینان دے اندرے، اور اپنے خامد نو کھانا پیش کیتا وے، بیٹے دی وفات دا دسیا نہیں، اپنے خامد واسطے بناؤ سنگار کیتا وے، اور صبر دی انتہا ویکھ لے، اپنے خامد نو دسیا تک نہیں، اور اپنے خامد دے نال رات گزاریے، انہوں ٹینشن نہیں دیتی تے انہوں دسیا تک نہیں۔ اور جدوں صبح ہوئی، ایسی مثال پیش کر، ایسی ماں پیش کر جدا بیٹا فوت ہویا ہوئے اور اپنے خامد نو خبر نہ دے، روٹی رکھے تے انہوں دسے نہ، بناؤ سنگار کرے تے انہوں دسے نہ، او دینا رات گزارے تے انہوں دسے نہ، اور صبح دا ٹائم ہوئے آکھے ابو طلحہ تیرا کی خیال ہے؟ اگر بندہ کسے کلوں امانت منگے، امانت جدوں واپس دین دا ویلا آوے تے کی کرنا چاہی دے؟ آندہ واپس کر دینی چاہی دیئے۔ ام سلیم آندیاں نے اللہ نے جڑا بیٹا سانو دیتا سی، اللہ نے او امانت واپس لے لئیے، اور رات دا فوت ہو گیا۔ ابو طلحہ بڑا حیران ہویا ہے، آندہ تو میں نو راتی نہیں دسیا، روٹی کھوائی دیتا بھی میں نو نہیں دسیا، رات گزاری دیتا بھی میں نو نہیں دسیا۔ سرکار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پہنچے ہیں، آندہ سونیا اللہ دے نبی جی رات ساڑھے کرنج دا واقعہ پیش آیا ہے، میرا بیٹا فوت ہویا، میری بیوی نے تذکرہ نہیں کیتا، سارا واقعہ بیان کیتا ہے، تے سرکار مدینہ نے انہاں واسطے دعا کیتی، اللہ تو اڈی اس رات دے اندر برکت پا دے میں۔ اور راوی حدیثاں دا اس دے بی بی دے صبر دا عجر ملے آئے، اللہ نے اینا عجر دیتا ہے، اللہ نے اس بی بی نو جننے بھی بیٹے دیتے حافظ قرآن عطا فرما چھا۔
تے جے اے واقعہ ویکھو تے ساڈیاں بڑیاں تاں کملیاں ہی نے کہ نہیں؟ آخر اوندا بھی تے پتر سی جمیا سی کہ نہیں انہیں اس بیٹے نو پیدا کیتا ہے. ذرا غور فرمانا ایتھے مر جاوے چھوڑ تے جناب پرلے محلے نو بھی سنا باواں سر تے رکھیاں نالے اے تے لینا دینا جے نہ کو روے تے مڑا نہیں اللہ میں اون دی وری اینا روئی ساڈی وری تے روئی کو نہیں دی بڑا میں لے دے آ جا انہیں میں اندر 3 واری گال لگی وہ اتری میرے 1 واری بھی گال نہیں لگی. یہ تو لینے دینے نے رونے دے انہیں ودھار کیتا ہے قرضے چڑھائے انہیں ساڈے کریاں بھی تو یعنی کیسا دین ونیاحت نبی پاک نے جہلیت اور یہ جہلیت ختم کرو. اگر کوئی بیبیاں چلو فوت ہو گیا کوئی آنسو بہاؤ جائز ہے پڑھو انا للہ و انا الیہ راجعون کو بندے والا کام کرو. پھر تو باواں رکھیاں نے وال پٹے اے جے وین کر دین بندے نوں آپ نوں شرمندگی آ بندے نوں شرم آ رہی. امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا میں گناہگار دی گل دا فائدہ ہے. اگر ہن کوئی فوتگی ہوئے ساڈی بواں باپ جے کوئی روے روے نا تو انہوں کہ ایتھے نہیں رونا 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 تو جا ایتھوں باہر نکل پرلے پاسے جا گلی جا کے رو جڑا رونا ساڈے گھرے جا رولا نہ پا. یہ چیز مکاؤ گے تو مکے گی زندگی ہوگی ختم نہ کر سکے. چٹے آگے سانوں بھی اجے تک کام ہوتے دا کدی تے مکاؤ اسی بھی آپ دی زندگی جے کوئی سکون دا ساہ ویکھیے بھی ساڈی قوم نے اللہ نے ہدایت دیتی ہے سانوں بھی سکون مل جائے. کچھ تو بدلو اپنے آپ نے کچھ تے تبدیلی پیدا کرو. ایک ہندو ازم نو پکڑ کے بیٹھے امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے 4 چیزاں جہلیت دے نال تعلق رکھ دیاں نے اور میں او حدیثاں ذکر کر رہا ہاں جن دے اندر محبوب نے 4 چیزاں دا سرکار مدینہ نے تذکرہ کیتا. ونیاہا نبی پاکاں نے نوحہ گری کرنا بین کرنا جہلیت دا کام میں اور پاک پیغمبران نے دوجے نمبر تے وطانو فی الاحساب نبی پاکاں نے حسب نسب دے اندر تان کرنا اے بھی جہلیت دا کام. افراط و تفریط جڑا کو سردار ہوئے آکھے دا نائی ہے فلانا تیل فلانا فلانا ہے فلانا موچی ہے فلانا فلان ہے فلانا مراسی یہ کیا ہے اس دے وچ. اگر تو سردار ہے اگر ایک کو بندہ نیچ تیرے مکول کسی بھی برادری نال تعلق رکھتا ہے قرآن دا حافظ ہے قاری ہے تہجد گزار ہے اشراق پڑھتا ہے نماز پڑھتا ہے ذکر کرتا ہے اذکار کرتا ہے اور تو سرداری دی ایڈی وڈی پگ بننی پھرے نا رب کائنات اندر تیرے کاغذات سے میرے کاغذات دے اندر اے بندہ جڑا تو انہوں عام سمجھنا ہے میرے کاغذات دے اندر تیرے تو سب تو اچھا انسان ہے. انہیں چیزیں چکیل آپ میرا نام سبغت اللہ اگے لکھا ہوئے سردار سبغت اللہ ڈوگر صاحب تے کی انعام ملتا کو گال چکو تغمہ بہ جائے گا برادری تے تعارف لئی فخر رہی تے نہیں تکبر لئی نہیں لیکن افراط و تفریط ایسے کئی جاندے نا پنڈا کوئی مراسی جاندہ رہے وہ شہر جاتے سید بن جاندہ ہے یہ بھی کام غلط کوئی دوجی برادری دا جاندہ رہے کوئی نائی جاندہ اتھے جا کے سنو تو گجر بنے ہوندے. نبی پاک نے فرمایا من ادّا الى غیر ابیہ فلیس مننا بلکہ صحیح مسلم نبی پاک کہتے ہیں کہ جڑا بندہ برادری چینج کرتا ہے بدل دے لعنت اللہ والملائکۃ والناس اجمعین اس بندے تے اللہ دی بھی لعنت ہے فرشتیاں دی بھی لعنت ہے پوری دنیا دی لعنت. یہ برادریاں چینج کر کے فرندے جو لبتے کی نے بڑا کو بندہ اچھا بن جاتا ہے یا کہ اندر عزت ود جاتی ہے. نبی پاک نے جہلیت والا قانون امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حسب نسب دے اندر تان کرنا جہلیت دا کام میں اور پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دے نبیان دے نے ادھر غور فرمانا والادوا کوئی بیماری متعدی نہیں ہوندی. اگلے دن اسی سفر کر دے موری صاحب میرے نال بیٹھے وہ نال ایک بیگ ہے جڑے شادیاں ویاں کران دے میرج سینٹر بنائے انہوں نے تے آندا جی میری بھی کتے شادی کروا دے
ਉਹਨੇ ਜੀ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੁੰਦੇ ਜੀ? ਆਵਾ ਜੀ ਅਸੀਂ ਪੱਟੀ ਹੁੰਨੇ ਆ। ਉਹਨੇ ਪੱਟੀ ਕਿਹੜੇ ਪੱਟੀ ਹੁੰਦੇ? ਜੇ ਪੱਟੀ ਹੈ ਤੇ ਪੱਟੀ। ਉਹਨੇ ਜੀ ਪੱਟੀ ਅਸੀਂ ਹੁੰਨੇ ਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮਾਛੀ ਆਂਦੇ। ਤੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਮੈਂ ਕੀ ਆਖ ਵੀ ਡੋਗਰ ਜਿਹੜਾ ਉਹਨੂੰ ਡੋਗਰ ਆਂਦੇ ਨੇ, ਦੂਜੀ ਤਾਂ ਕੋਈ ਚੀਜ਼ ਨਹੀਂ। ਵੀ ਬੰਦਾ ਸਿੱਧੀ ਤਰ੍ਹਾਂ ਆਖ ਦੇ ਭਾਈ ਅਸੀਂ ਮਾਛੀ ਹੁੰਨੇ ਤੇ ਕੀ ਕੋਈ ਸ਼ਾਨ ਕੱਢ ਜਾਏਗੀ। ਮੌਲਾਨਾ ਅਬਦੁੱਲਾ ਵੈਰਾਵਾਲਵੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह दारुल कुरान फैसलाबाद रहमतुल्लाह अलैह कौम दे कमियार और 65 साल बुखारी शरीफ पढ़ाई उन्होंने। और जिदन उन्होंने वफात हुई ना तो बुखारी पढ़ा रहे थे, हाशिया वेंदे वेंदे इवें थल्ले होते बस जान निकल गए। उन्होंने मुंडा दाऊद उदो मदरसे च उस्ताद सी। उन्होंने किसी पूछा भी तुसीं कौन हुंदे जे? उन्हें आया गुजर हुंदे। अच्छा मौलवी साहब इशा तो बाद एक हदीस बयान करते थे, बड़े बड़े शेख उत्थे आंदे और उन्होंने दिनों च मौलवी साहब की हालत सी उन्होंने चुक के ले आई दस ते उन्होंने किसी दस्या मौलवी साहब तुसीं कौन हुंदे जी? उन्होंने दस्या तुहाडा मुंडा आंदा ही गुजर हुंदे। जदों इशा की नमाज तो सलाम फिरा ना तो मौलाना आंदे भी दाऊद किथे? वो दाऊद आ गया। तो मौलाना का एक तकिया कलाम से नाना भाई आप कौन होने? नाना भी बात बार याद हर गल उन्होंने पता तो लग गया इन्नी दुनिया और एडी एडी होंदी दाढ़ी मदरसे च उस्ताद। ते मौलाना आंदे नाना ना भी आप कौन होने? चुप। मौलाना आंदे भी मैं तो कमियार हाँ, मेरा प्यो भी कमियार है, खोते च रांद रहे तो तू किथों गुजर जम्या मैनू दस। और मौलाना दे कोल खुंडा सी एडी एडी दाढ़ी, उन्हें मेरे ख्याल 10 खुंडे उन्होंने टका के मारे। तेन शर्म नहीं आई? फिर उन्होंने नबी पाक की हदीस सुनाई को देते कितनी अल्लाह दी लानत। इतने लोग भी कोई कम समझते हैं कि बरादरी बदले शायद इज्जत मिल जाती। और मौलाना तुसी देखो इज्जत की गल अगर कर दे कमियार सन आ निशात मेल वाला मनसा जानते हो? शेख मनसा कितना होता नाम मौलाना का बड़ा मुरीद और साडे वेंदे दी गल है मौलाना का खास मुरीद। एक दिन किते निशात मेल लै गया जी उस निशाताबाद, पता नहीं मौलाना कोल उनकी की गलती वेखी उहदे नाल नाराज हो गया। और वो निशात मिल दा मालिक इज्जत बरादरी नाल नहीं मिलती, इलम नाल मिलती। उन्हें आके मौलाना का दरवाजा खड़काया तो मौलाना की आदत सी पहला बारी जो वेंदे सी कौन है तो मुड़ दरवाजा खोलते। उन्हें वेखा ना मनसा है, उन्हें बारी बंद कर दी। आंदा उस्ताद जी दरवाजा खोलो जाओ ना भरा दफा हो जाए दोबारा ना आए। ओ मनसा दरवाजा खड़कांदा रहा, आंदा जी मुड़ मैं धुप्पे कन्न फद्दी खड़ा। शेख मनसा जड़ा निशात का मालिक गली च कन्न फड़ के खड़ा कि मौलाना नाराज हो गया। उन्हें आखा जी छड़ाओ चाह या कोई डंड गत्तो चाह। मौलाना ने आखा भी जड़ा साडा ना हाल कमरा उहदे उत्ते मसीत बना दे तैनूं ये डंड। और फिर दारुल कुरान वाले हाल कमरे ते जड़ा पुराना मदरसा सी उत्ते जड़ा मस्जिद बनी सी निशात मेल वाले मनछे बनाए सी। ते जदों बंदे कोल इलम होवे ना ते एडे एडे चौधरी भी कन्न फड़ के खलोंदे ने। इसका मतलब है कि बरादरी से इज्जत नहीं, इज्जत इलम के अंदर है और तकवे के अंदर है और परहेजगारी के अंदर। इमाम कायनात मोहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया हसब नसब ते तान करना ए जहलियत दा काम है। और तीसरे नंबर ते सरकारे मदीना दिने वल अदवा कोई बीमारी मुतद्दी नहीं हुंदी। एक बंदे को दूजे नूं बीमारी कदी नहीं लगदी। नबी पाक ने कोई भी चीज छूत साथ नाल तलक नहीं रखदी। इत्थे बुढ़ियां जे घर च किसी नूं टीबी होवे उहदे भांडे च ना पीवी तैनूं भी हो जाए दी कमाल गल। भांडे च कोई छेती कीते पानी नहीं पींदा। दमे वाले बंदे नाल बैठ के रोटी नहीं खांदे, मैनूं दमा ना हो जाए। कैंसर वाले मरीज दे नेड़े नहीं पैंदे। अच्छा तुसीं मैनूं एक गल दसो, मियाँ बीवी तो ज्यादा करीबी तल्लुक किंदा हुंदा? किन्नियां इत्थे मिसालां ने। बंदा टीबी दा मरीज हुंदा ते बुढ़ी सारी जिंदगी उहदे नाल गुजारदी, उहनूं तां नहीं टीबी होई, अगरंज हुंदी होवे बीमारी। और बुढ़ी दमे दी मरीज साह मसे लैंदी है ते बंदा ने सारी जिंदगी गुजारी, उहनूं तां दमा ना होवे। अगर इंज बीमारियां एक दूजे कोलों लगदियां होण ना आके नूं खुरक पै जाए, चंगे भले सियाणे बियाणे भी उहदे नेड़े नहीं होंदे, खुरक पै जांदी। आंदे जरासीम हुंदे ने। जे किसे नूं खंघ आवे ना तो खंघ नाल मेरे रंगा मौलवी खंघ तेरे अंदर वड़ जाएगी।
کھان کی کرے اجو ڈاکٹران نے جراثیم ہے، جراثیم قوت کون پاندا ہے، پاور کون پاندا ہے؟ جراثیم ایکٹیو میرا اللہ کردا ہے، اس تو علاوہ تے جراثیم بھی ایکٹیو نہیں ہوندے، او دے حکم تو بغیر تے پتہ نہیں ہلدا۔ ایتھے جناب جنیاں بیماریاں نے، اچھا ماں بیمار ہوئے یا باپ، تسی ہسپتال سے کنے کنے دن رہندے مہینہ ہسپتال اور اتنے انی گندی سمیل تے انے مریض، اگر انج بیماریاں ایک دوجے کو لگ دیاں ہون نا، جڑا بندہ مہینہ یا 15 دن 8 دن ہسپتال لا کے آیا نا، کوئی 5-7 نال لے کے آوے لیکن انہوں کدی نہیں کوئی لگی۔ یہ مطلب ہے کسی دوجے نو یہ جڑی ہوندا ہے نا، ہے ٹی وی والا پترے دے نیڑے نہ جاویں، یہ جھوٹا نہ کھاویں، یہ نال نہ بویں، یہ کول آ نہ کریں، ہاریاں غلط۔ نبی پاک نے جاہلیت اور اتنے کتنے ایسے جاہل سکا پیو دے جھوٹے پانڈے جے نہیں کھاندا، ابا دا میرا دمے دا مریض مینوں بھی نہ چمبڑ جائے، ابے نو ٹی بی ہوئی ہے ساڈے بھی سر چڑھے دا، بابے دا نے منجا ہی اوتھے رکھے وڈی بیماری والا اینو اوتھے پورا منجا ڈاؤ پرا، وڈی بیماری والا دی اور ڈیڑھی چ منجی رکھو، تے بڑیاں میاں نے یہ بیچارے نو وڈی بیماری لگی ہے، کی ہے نو ٹی بی ہو گئی، اینو کینسر ہو گیا۔ امام کائنات محمد رسول اللہ، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا وے آج سرکار مدینہ دینے والادواء کوئی بیماری متعدی نہیں ہوندی۔ اے نبی پاک دے پروانے نے بھی سوال کیتا آندہ اللہ دے نبی جی آجڑا میرا بلیک تے کالے رنگ دا اٹھے اندے کولو اینا اٹھانو کھرگ پہ گئی ہے، خارش ہو گئی ہے۔ اللہ دے نبی نو جدوں نے گاللہ کیے سرکار مدینہ دن اینا اٹھانو تے کالے کولو پئیے، اگلی گال دس کالے اٹھنو کتوں پئیے، اگر جی کالے نو تے رب نے لائیے، سرکار آندے نے جی انہوں رب نے لائیے تے انہاں نو ہی رب نے لائیے۔ کئی باری فضا کھرکدی ہو جاندی ہے، فلانا دا میں کو بیٹھا تو مینوں بھی کھرک پے گئی، ایک آب و ہوا کھرکدی سارے نو بیماری لگی، کدو کھانسی چلدی سارے نو لگ جاندی، بخار ہوندا سارے نو، ایک دوجے کولوں کس طرح ہو جاندا۔ میں بہترین مثال دیتی کہ میاں بیوی دی جوڑی تسی ویکھ لو، ایک بندہ بڑی بیماری دا مریض ہوئے دوجے نو کیوں نہیں لگدی ساری زندگی، ایسا کیوں نہیں ہوتا؟ امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا والادواء، میں وہ حدیثاں ذکر کر رہے ہیں جدے اندر سرکار نے 4 چیزاں دا تذکرہ کیتا ہے۔ اللہ دے نبیاں دے نے سرکاراں دے نے نوحہ کرنا جہلیت والا عمل، حسب نسب دے اندر تان کرنا جہلیت والا عمل، بیماری نو متعدی سمجھنا ایک کولو دوجے نو لگ دیئے جہلیت والا عمل۔ نبی پاک نے والانواع، جے بارش ہو جاوے تے فلانے ستارے دی وجہ نال ہوئی ہے، یا بارش ہو جاوے فلانے بابے دی وجہ نال، فلانے حضرت دی وجہ نال، نبی پاک نے ساریاں چیزاں غلط نے، اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح مسلم دے اندر وَأَنْ أَنَسٍ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم اِنَّ مِنْ إِسْرَاتِ السَّاعِ، نبی پاک نے اندے اندر بھی 4 ہی چیزاں دا تذکرہ کیتا ہے، اور کرنا میں صرف وہ حدیثاں ذکر کر رہے ہیں جدے اندر نبی پاک نے 4 چیزاں نو ذکر فرمایا۔ یرفع العلم ویسبط الجہل، نبی پاک نے قرب قیامت جدو قیامت نیڑے آئے گی اللہ دے نبیاں دے نے علم اٹھ جائے گا، جہالت عام ہو جائے گی۔ اللہ دے نبی جی جہالت کیویں عام ہوئے گی؟ اللہ قرآن اسمان تے لے جاوے یا کتاباں اسمان تے لے جاوے۔ اللہ دے نبی آندے نے نانا صحیح مسلم چ لکھیا ہے سرکار مدینہ نے اللہ لوکاں دے سینیاں چ علم نہیں کھچے گا، جویں جویں عالم اٹھ جان گے دوبارہ او دے نال دا عالم نہیں آئے گا۔ ان اندر نا ان تے کوئی امام بخاری جمعہ، کوئی امام مسلم، ابو داؤد، نسائی، چلو دور نہ جاؤ، علامہ صالح ظہیر، کنیاں کتابہ تصنیف کیتی ہیں عربی دے اندر، دوبارہ ہو جا بندہ اونج تو تھی آپ ایٹ پٹو کان ٹوٹے ساڑھ رنگے 36 وچوں کاڑ لو، بادو پھردے نے مولوی مکدے ہی نہیں۔ لیکن علم کے اندر راسخ جنہوں صحیح عالم آگتے نے لبیا نہیں لبدا،
جہالت تام ہے، انٹرنیٹ دا دور ہے، میڈیا دا دور ہے، پھر بھی جہالت ختم نہیں ہوئی. تسی کہندے جہالت مک گئی؟ جہالت اجے بھی اسی طرح قائم ہے. اور بڑے بڑے لوگ وہ اجے تک کوئی غلط بات آتا نہیں. اے ساڈے منڈی عثمان والے دے نال تتارا اوتھے کو دفعہ گیا تے مینوں نہ ہے جی تقریر کرنی. وہ اہل سنت والے دی مسجد تے تقریر تے سویرے اسی باہر گئے جی گنے چوپن چلیے. گنے چوپن گیا, واپسی تے آئے تے او مولوی صاحب اعلان کردے پے. انہیں آکھیا اللہ دے گھر دی خدمت کرو, اللہ دے گھر وچ پتہ نہیں کوئی چیز دی ضرورت سی. انہیں سرکار مدینہ نے فرمایا الصدقۃ البلا, بار بار آکھے صدقۃ البلا تے صدقہ رد بلا. میں گنے چوب دے میں یار آپ اتروں دی لنگے جائیے مسجد منو. اسی مسجد منو لنگے, میں یار کھڑو میں مولوی صاحب نے سلام لے آؤں, میں بھی کلے ہون دے میں بھی کلا جانا, چلو اصلاح مقصود. تے میں آکھیا مولوی صاحب جی ایک وچوں لفظ گھٹ ہے جڑا تسی بول دے جے. انہیں ایویں ہی ہے. میں نہیں مولوی جی تسی ویکھو ایک صدقہ ایک بلا ہے تے دو دا ترجمہ کرو بھی صدقہ بڑی وڈی بلا ہے تے ہی بندا ہے. تو تسی بار بار آندے صدقۃ البلا تو ادھر ترجمہ تسی صحیح کر دے. انہیں آکھیا ہے گئی ایویں. لو جی میں انہوں آکھاں تو وہ آندا مینوں استاداں نے پڑھایا ہی ایویں سکا یہ سی لے بھی میں انہوں منا رہا وہ نہیں منیا, اپنی جہالت تیاری. ہاں علم اس چیز کا نام ہے. اگر کسی بندے کو کوئی غلطی ہوئے وہ کہ بھائی میرے کو غلطی ہوگی صحیح بات کی طرف رجوع کرے, انہوں عالم اڑ جانا کوئی علم نہیں بات. امام کائنات محمد رسول اللہ, امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے. میرے ویرا دوستا میں وہ حدیثاں ذکر کر رہے ہاں. سرکار نے جنہ دے اندر چار چیزاں دا تذکرہ فرمائے. اللہ دے نبی آدھے نے جویں جویں قیامت قریب آئے گی اللہ دے نبی آدھے نے علم اٹھ جائے گا, جہالت عام ہو جائے گی, شراباں پیتیاں جان گیاں, یا زہرت زنا نبی پاک آدھے نے زنا عام ہو جائے گا. بلکہ نبی پاک نے مستدرک کے حاکم دے فرمایا اذا ظہر الزنا والربا فی قریۃ فقد احلوا بانفسہم عذاب اللہ. نبی پاک آدھے نے جس پنڈ دے اندر, جس شہر دے اندر, جس بستی دے اندر زنا عام ہو جاوے, سود دی لعنت عام ہو جاوے, انہاں لوکاں نے اللہ دے عذاب نو دعوت دے چھڈی ہے. اور دور حاضر دے اندر کیا قیامت قریب نہیں سمجھدا, آج دور دے اندر زنا بام عروج تے پہنچے ہے. جدوں دی موبائل دی دنیا ادوں دی خلے دی جناب سرا ود گئی, طلاقاں عام ہو گئیاں. اور نبی پاک نے زنا قرب قیامت عام ہوئے گا, اور ایسے ایسے خناس بندے بھی پیدا ہو گئے, چاچا پتیجی نال زنا کرن والا, ماما پڑیوی نال زنا کرن والا, سسر اپنی نو نال زنا کرن والا. سرکار مدینہ دے نے جدوں انج دے خبیث تے بدتینت بندے پیدا ہون تے سمجھی قیامت قریب آ گئی. اور نبی پاک نے آج جڑے موبائل نے ہر کسی کو یہ نیٹ ورک یہ پاگلاں دے سر تے چل دے پے. کئی باری بندے موبائل کان لایا تسی آؤ نا تے کھڑا ہوئے کاندھ دی کوٹھی ایک لا تو تے ایک ہیٹھاں ایں کھڑا ہوئے تو گھنٹے بعد آؤ نا تو اس سٹائل جی کھڑا ہے, پتہ نہیں کیڑی بیبے نال لگا نکے نہ تھک این جی کھڑا ہوئے این آکڑ دے اوکڑ دے بھی کوئی کھڑے کیڑے کہاں کھادے ہوندے نے صبح تو شام رات ہن تے او رات نو کسے دے گھر چور بھی نہیں لوکدے, چور بھی لوک نو اڑ گئے. کیوں یہ رات نو بھی موبائل والے ساری ساری رات گلاں کری جاندے, چور آندے بھی گھر کیڑی کنجری نال لگا تو جاگدا ہی پیا, وہ بھی لکنوں ہٹ گئے کیونکہ نیندر تے آ نہیں ایسے پاگل. امام کائنات محمد رسول اللہ نے فرمایا جدو بغیرتی تے بے حیائی تے فحاشی تے اوریانی بام عروج تے پہنچ جائے, اور نبی پاک نے فرمایا جدو زنا دی رشو تے سرا اے بن جائے کہ امام کائنات محمد رسول اللہ نے فرمایا کہ زنا عام ہو جائے, تو پھر اگلے وقت چینج ہوتا سی, وہ پی ٹی سی ایل نمبر ہوندے سی, ڈردے ڈردے تے کردے سی, خرے ہوندی ماں نہ چکے کدے پیو نہ چکے, تو ہن تو کام ہی الٹ ہو گیا. ہن جن نے کرنا میڈم نے چکنا اون دے کول بھی موبائل سارے نوں لے کے دتے, ہن تو ٹینشن نہیں. بڑیاں بندے کول طلاقاں لئی جاندے نے, کوئی کھلا لئی جاندی, سارا کمال موبائل دا ہی, فائدے اپنی جگہ نقصان اپنی. امام کائنات نے فرمایا قرب قیامت. اور جے بندے چ وہ حدیث ہے نا نبی پاک دی مسند احمد دی ذرا غور فرمانا,
امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر اے آن والا بندہ آیا ہی اور نبی پاک دے سامنے بہ گیا ہے. اب اللہ دے نبی جی میں ایک چیز دی اجازت لینا چاہنا ہاں. نبی پاک آدھے نے کا دی اجازت لینا ہے. آدھا میں زنا دی اجازت منگنا ہوں. جدوں نے سرکار مدینہ نو ایڈا غلط سوال کیتا ہے نبی پاک دے صحابہ دوڑے انو پھڑن لگے نے کہ اللہ دے نبی نو کنجدہ بےہودہ سوال کردہ ہے زنا دی اجازت منگ دے. سرکار مدینہ دے نے میرے صحابہ چھڑ دے وہ انو ذرا میرے نیڑے آن دے وہ. نبی پاک نے سوال مینو کیتا ہے جواب بھی میں دیاں گا تو انو ٹینشن لین دی لوڑ نہیں ہے. آپ پاک پیغمبر محمد رسول اللہ تو ہی ویکھو نبی پاک دا کڈا حوصلہ ہے. یہ جب مسئلہ کو سانو کٹدا نا اسی آپ دے دو طرح مقتدی نے آکھنے وہ پر بازار تے جا کے ذرا تروڑی پھیرو انو عقل موت ہی نہیں ہے جے سوال کری دے. حالانکہ کتنا غلط سوال ہے. تو نبی پاک نے آکھا بھی نہیں رہن سوال جیسا تسی دیکھو صحیح بخاری دی حدیث اور جیس بندے نے اپنی ایسی عورت نہ نکاح کیتا بعد ایک مائی آندی کملیا تو کیڑا کمل مارے ہی انہیں اماں جی نکاح ہی کیتا کمل کیڑا مارے نکاح کیتا ہی اے جڑی کڑی نو تو نکاح کیتی پھرنا اینو بھی دودھ میں پیا تینو میں پیا اے تے تیری رضائی پہن لگ دی ہے نکاح کیتی پھرنا انہیں مار ہے تو کام ہی بڑا الٹ ہو گیا. انہوں غلطی دا احساس ہو دو ہے. ہن نبی پاک مدینے بیٹھے سی بیچارہ مکے بیٹھے کام تو الٹ ہو گیا. اے جو مدینے بجیا 300-350 کلومیٹر سفر کیتا تو سیدھا نبی پاک تے نبی پاک نو پتہ جا کے کی آندا تسی دیکھو انداز کیا سچ آندا اللہ دے نبی جی اس بندے دے بارے توڑا کی خیال ہے جن نے لا علمی دے اندر اپنی رضائی پہن نال نکاح کیتا ہو. یہ مسئلہ پوچھا صحیح بخاری سے ہن دا سوال سی تے ساڈے رنگا اوتھے بندہ ہوندا جنوں یہ سوال ہوندا یعنی انہیں شو نہیں کیتا کہ کون ہے مبہم رکھے کہ اس بندے دے بارے توڑا کی خیال ہے. ساڈے رنگا پہندا نو کڑا کتے دا پتر سی جڑے انہاں کام کیتا لیکن نبی پاک نے نہیں پوچھا بھی کون ہے تے کون نہیں. انہیں کیتا کہ اس بندے دے بارے توڑا کی خیال ہے. انہاں سفر کیتا تو نبی پاک نے گل کتھے مکائی کیفا وقت کیلا جدو پتہ لگ گیا سوال کیسا 3 لفظاں تے نبی پاک نے جواب دیتا ہوں 300 کلومیٹر آن دا کیفا وقت کیلا اور واپس آئے انہیں طلاق یعنی سوال جیسا بھی کو کرے حوصلہ تے رکھو سنن دا. امام کائنات نے کہو چھڑ دے یار چھڑ دے. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس جوان نو قریب کیتا ہے. نبی پاک نے ہن سوال کر آندا جی زنا دی اجازت منگنا وا. نبی پاک نے میرا بھی ایک سوال ہے آندا سونیا تہاڈا کی سوال ہے. سرکار آندے نے جڑا میرا سوال ہوئے گا اس سوال دے پیچھے تیرا جواب ہوئے گا. آندہ اللہ دے نبی جی کرو کی سوال کر دے ہو. سرکار آندے نے جوان دستے صحیح اور زنا دی اجازت منگن والے اگر زنا دا ایو ارادہ اگر تیری کو ماں نال کرے پسند کریں گا آندہ توبہ توبہ اللہ دے نبی جی میرے ماں باپ قربان ہو جاون کیڑا بندہ پسند کردہ ہے. نبی پاک آندے نے جی میں تینوں پسند نہیں اے میں دنیا دے کسے بندے نوں پسند نہیں. اللہ دے نبی آندے نے زنا دی اجازت منگن والے اور دستے صحیح ایو زنا والا معاملہ اگر کو تیری بیٹی نال کرے آندہ توبہ توبہ میرے ماں باپ قربان ہو جاون کیڑا بندہ غیرت مند پسند کردہ ہے. نبی پاک آندے نے جی میں تینوں پسند نہیں میں کسے غیرت مند بندے نو پسند نہیں. سرکار مدینہ نے زنا دی اجازت لین والے ذرا سوچتے صحیح اگر زنا والا معاملہ اگر تیری کو جناب ہمشیرہ نال کرے پسند کریں گا آندہ توبہ توبہ میرے ماں باپ قربان ہو جاون کون پسند کردہ ہے. آندہ اللہ دے نبی آندے نے جی میں تینوں پسند نہیں اے میں دنیا دے کسے بندے نو پسند نہیں. سرکار مدینہ نے اگر زنا دا ارادہ تیری کو پھوپھو نال
کرے پسند کریں گا، اگر خالہ نال کرے پسند کریں گا۔ آندہ توبہ توبہ، اللہ دے نبی جی کیڑا بندہ ہے جڑا پسند کردہ ہے؟ سرکار مدینہ نے کملیا سوال کرنے والیا، اور جدے نال تو زنا دا ارادہ کریں گا او کسے دی ماں بھی تے ہو سکتی ہے، اور جدے نال تو زنا دی خیس رکھیں گا او کسے دی بیٹی بھی تے ہو سکتی ہے، اور جدے نال تو زنا دا ارادہ رکھیں گا او کسے دی پہن بھی تے ہو سکتی ہے، کسے دی خالہ بھی تے ہو سکتی ہے، کسے دی پھپھو بھی تے ہو سکتی ہے۔ اور سرکار مدینہ نے جناب انجن دی اصلاح کیتی، نال دعا کیتی ہے، اور نبی پاک دا صحابی ابو امامہ آندہ ہے پھر ساری زندگی گزر گئی، اسی اس جوان نو ویندے رہے، کسے غیر عورت والا تکنا تے بڑی دور دی گل سی۔ میرے نبی دی تربیت نے انہا حیات سرم بخشیا سی کہ پھر انہیں کدی بھی ساری زندگی اپنی نگاہ زمین تو چک کے اتے ویکھے آئی کوئی نہیں۔ دعا کرو اللہ سانو بھی کہ انج دی غیرت دے دے، انج دی حیات دے دے۔ ساڑھے تو گلی جو ٹورے آدھے این ویندن لگے جاندن سیدھے مائی جو ٹھوک دنوں دی پتر انہ ہے، میں ماسی انہ نہ ہوتا سیرے جو بجنا دی انہ ہی دے گا، این میں لگے جاندن کوئی کسے دی بیٹی جا رہی ہے جو ویندن پتہ ادھو لا دے جو سیکل آلے جو ٹھوک دنوں دا پتر دیسدہ نہیں ہوں، میں بچارہ نبی نہ انہوں کسے دیسدہ ہے تھلے دے ساڑھی انہی کا ٹک دی ہے سگارت حیائی سرکار آدھے الحیاء من الایمان، الحیاء لا یاتی الا بخیر، حیاء ایمان ہے، اذا لم تستحی فاستما سیتا، جدو حیاتی چادر اتر جائے پھر جو مرضی کر دے۔ دعا کرو اللہ حیاء نصیب فرما۔ تو آخری حدیث اور بات ختم ذرا غور فرمانا۔ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوں نا حدیثاں دا تذکرہ کر رہے ہیں جنہاں دے اندر سرکار مدینہ نے 4 چیزاں دا تذکرہ کیتا ہے، اور صحیح مسلم دے اندر نبی پاک نے 4 چیزاں بیان فرمائیاں۔ سرکاراں نے جویں جویں قیامت آئے گی علم اٹھ جائے گا تے 2 نمبر تے جہالت عام ہو جاوے، شراباں پیتیاں جاون تے زنا عام ہو جاوے۔ اور نبی پاک دی صحیح بخاری دی حدیث اللہ دے نبی آندے نے نبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ آندہ ہے، مغیرہ بن صوبان نے اللہ دے نبی آندے نے اے 4 چیزاں حرام نے، 4 چیزاں حرام نے۔ اچھا حرام تو قرآن چی بھی لفظ حرام استعمال ہوئے، انما حرم علیکم المیتہ والدم، خنزیر بھی حرام۔ اچھا اتھے بھی 4 ہی نہیں، مولانا عبدالواہ صاحب آندھنے وہ بھی ایت سے 4 ہی چیزیں حرام۔ اچھا خنزیر کسی نے ایڈی کو ڈیس سے پا کے پوٹی نہیں میں نہیں کھا، کیوں سور کون کھاوے؟ اچھا یہ حرام تو بڑی چھتی سمجھ آنے تو جدو سود لپانا کھاندے جو حرام نہیں آنا سمجھو بھی تو حرام ہی وہ حرام تو بڑا تیزی نال کھاندے، لیمٹاں لئیاں نے، ٹریکٹر لے نے، گڈیاں کڑھائیاں نے، فریجاں لئیاں نے، وہ تو کوئی نہیں سود نظر آ، وہ تو سور نہیں نظر آ۔ کنے پنڈ ہن تو پنڈاں وچ لوگ سود تے پیسے دین لگ پے، انہاں ود نبی پاک نے فرمایا درہم الربا یاکلہ الرجل، جڑا بندہ سود 1 روپیہ کھاندا، ابن حبان نبی پاک نے فرمایا اتنا بڑا گناہ ہے اشد من 36 دنیۃ، نبی پاک نے جنہیں سود 1 روپیہ کھاتا ہے ان سمجھ میں 36 دفعہ زنا کیتا ہے، زنا۔ یہ تو بہت رونق لگی یہ سود، یہ حرام نہیں کسی نے سمجھ آیا، اے بھی حرام ہے۔ نبی پاک نے فرمایا ذرا غور فرمانا، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 4 چیزاں دا تذکرہ فرمایا۔ نبی پاک نے عقوق الامہات، ماواں دی بے ادبی کرنا، ماواں دی نافرمانی کرنا، لفظ ماں نو خاص ذکر کیتا ہے۔ نبی پاک نے اے بھی حرام ہے، اندازہ لا کہ کتنا بڑا گناہ لفظ حرام استعمال کیتا ہے۔ سرکاران نے ماما دی نافرمانی کرنا اے بھی حرام ہے، اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے من ان کی مطلب چیز ہوئے تے نہ دینا اے بھی حرام ہے۔ نہ دین دے اندر بڑیاں شروحات نے کہ من ان دا کی معنی ہے، ذرا غور فرمانا، من ان دا اے بھی معنی ہے کسے تو قرضہ لے آئے ہون دے باوجود نہ
نہ دینا اے بھی حرام ہے کسے دا حق ہوئے تے انہوں روک لینا اے بھی حرام ہے من ان اللہ دے نبیان نے چیز موجود ہوئے تے انکار کر دینا اے بھی حرام ہے اتنے تے حرام تے کتنی چیزاں نے کئی بندیاں نو اللہ نے دولت دیتی پیسہ دیتا روپیہ دیتا مال دیتا منال دیتا عزت دیتی وقار دیتا شرف دیتی زمین دیتا بنگلہ دیتا کوٹھی مکان دیتا بینک بیلنس دیتا بڑا کچھ عطا کیتے لیکن کسے غریب لئی نہیں یتیم لئی نہیں مسکین لئی نہیں کسے ادارے لئی نہیں کسے مدرسے لئی نہیں کنجریاں نہیں بغیرتا نہیں شراب نہیں زنا نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے من ان اور پیسہ اللہ نے دولت دیتی ہے روک کے رکھتا ہے نہ دے حقدار تک نہ پہنچے حرام ہے حرام اور من اندہ ایک ترجمہ بھی ہے آپ بعد چکر اللہ کران دے واپس آلی واپس دینا نہیں دینا میں تو سوائی لیا دے چاہیے من اندہ کیا مطلب ہے وَيَمْنَعُونَ الْمَعُونَ بِتَحَدْ بھی بعض محدثین نے دی تشریح فرمائی کہ من اندہ مطلب ہے کہ استعمال دی چیز نہ دینا ہے بھی حرام ہے من اندہ ترجمہ تسی دیکھو ایتھے کہے کلو کئی مانگ لے لو مسیطے ہی پہنچائی دے وہ مولوی جو کئی دی گال کونی سی کال چھوڑ موہ بن لگا ہوں دا بنجا ہی ٹوٹ گئی انہوں کو کئی لے یعنی چیز کولے تے دینی نہیں روک لینی استری مانگ لو یا پینڈ ساڑھے سارے کریں تے بجلی بھی نہیں ہوئے دے کہیں دے استری نہیں ہوئے انہاں بابا فوت کی تے چلے ذرا استری دے دیا استری دی گال تا کونی سی کال چھوڑیاں لائیوں دی تا تاری پٹاکا مار بھی لے لو استری یعنی چیز موجود ہے انہوں روک کیا ہے اور ایسے کیسے شادی ہوئے کہ آپ پانی چھڑکنا ہوئے پیپ تا آفدہ دیا مولوی جی پیپ دی گال کہا دیئے انہوں تو مورے نے سارے شاپر شپر بنا لیک کرتا ہے جو تو تسی چھڑکان دے جو تو پریشر مارتا ساڑھی بری لیک کرتا ہے ایک ہی چکر ہے یعنی خباست کیسی خباست نبی پاک نے چھوٹا جا لفظ استعمال نہیں کیتا کہ چیز ہون دے باوجود انکار کرنا حرام ہے من دا مطلب ہے کوئی آدھر وہ مولوی جو خراب کر دیں دینے تے نیکی ایمیں لب جاندی رڑے تھی کچھ چیز اگر خراب ہونی میرے کو بھی ہو جائے گی وہ بھی ہو جائے اے کیسی مزاج کیسی طبیعت بلکہ کوئی بھی دنیا دے معاملات چیز ہونا مثال طور تے عشاء دا ٹائم ہو جائے کسے کر پرام نے آ جانا لنال دے گوانڈی کو چیز سالن ہی مانگ کے بیخ لو تے بھی اگاں بڑیاں پتہ نہیں کر دیا کھالا سالن دے بھی پرام آیا ساڑا تو بالا کھا گرو نے پورا ویخ تو صحیح مڑ پتا کی کر دیا ڈوئی ویچ پا لیں دیا نے تھلے تو لگن نہیں دیڑی خرچ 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 پورا کوئی نکلے پورا کوئی نکلے 15 روپیہ دا سالن انہیں جے ایمان ویچ دیتا امام کائنات آندھے نے چیز ہوئے اللہ نے دیتی ہوئے تو روک لینا حرام ہے امام کائنات طبیب کبریات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں ذکر کر رہے ہیں نبی پاک نے جنہ حدیثاں سے 4 چیزاں دا تذکرہ کیتا میں ماما دی نافرمانی کرنا حرام ہے نبی پاک نے من ان چیز ہوئے تے روک لینا اے بھی حرام ہے وحاتن نبی پاک نے جناب حق نامی ہوئے تے حق جتلانا اے بھی حرام ہے حق نامی ہوئے تے زبردستی حقدار بن جانا اے بھی حرام ہے کئی باری انج ہوندا ہے وراثت تقسیم ہوگی تینوں انہا حصہ آ گیا انہوں انہا آ گیا انہوں انہا آ گیا تے کئی یہ چھنڈے پھوکے ہوندے نے موڑا دے ایتھے بھی میرا حصہ بندا تکا ہی لائی پھردے نے بھی جدو تینوں تیرا حصہ مل گیا موڑا تو کنجر خانہ کیوں کرنا نبی پاک نے آگے وحاتن زبردستی کئی بندے ایویں نشے ٹوٹے ہوندے نے لگے جاندے پورا پیسے تے دے میں فلانی شے کھانی تکے نال ہی کڈتے پھرتے بھی حق نہ ہون دے باوجود حق جتا ہاتن دا مطلب ہے کہ حق نہ ہون دے باوجود حقدار ایویں بن گیا انہیں حق لینا آئی تے گھر والی بن بیٹھی وہ صاف کر دینے چاہیے ایویں تکے نال ہی چڑھائی زبردست ایک بندے دی جائیداد وراثت ملی اور زبردستی دا حقدار کیا امام اکئی چلو انج کر لو سوکھی مثال دے نبی پانے دے بارے ویسے بھی فرمایا اس بندے دے لعنت بخاری مسلم دی حدیث کہ جڑا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نشانات پگڈنڈیاں مٹا رستہ مسافرہ دا حق ہے ساڑھا دے اسی نکے نکے ہوندے ہاں تے ساڑھے پینڈ دے ایک گڑا ادھر کھڑا ہوندا سی ایک پرلے منے کھڑا ہوندا سی وچوں ٹرالا پھر بھی لنگ دا تے زبردستی دے حقداراں نے وڑ وڑ کے ہن گلیاں ہی ماڑیاں جی بن گئیں بازار کیوں گھر کتھے لگے گئے جنہیں بھی بڑی انہیں کنے
یہ نیتاں والے سردار ہوندے نے. ایک میری گل یاد رکھنا، جڑا صحیح سرداری ذہن رکھدا نا ایڈا بھوکی نیت دا نہیں بندا ہوندا. گلیاں ہی وڑدا پھر، بازار وڑدا پھر، اور اتنے لوگوں نے بازار وڑا اور زبردستی تے بازار دے حقدار بنا. اور ہن کئی گلیاں سوڑیاں ہو گئی، کئی پنڈاں تینج جاؤ، میں بھی ایک باری کندا ہور ڈگیاں نا، انہاں مردہ موڈے تے پا کے باہر لے جانا کرنا بھی لاؤ منجے تے ہن پاؤ پل چلیے قبرستان. جس طرح دیا کرتوتاں کرتے ہیں، مردہ موٹے تے رکھ لو، پنڈوں باہر لے جا دے منجے تے باواں تے گلیاں تے لنگدا ہی نہیں منجا. ایسے کرتے جے ساڈی زندگی جب 15-20 سالاں آ کچھ ہو گیا تے ایک دن وہ ایڈیاں ایڈیاں کرنیاں آ ہی جانیاں. جندی ڈگ دی اگلے پاسے جدی ڈگ، کوئی حیا کرو یار، کوئی رستے دا بھی حق. انہیں زبردستی دے دعوے دار، زبردستی دے حق دار. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا وے 4 چیزاں دا تذکرہ کر رہے ہیں. ماواں دی نافرمانی حرام ہے. ومن ان نبی پاکاں دے نے چیز ہووے تے روک لینا حرام ہے. زبردستی حق دا دعویٰ کرنا بھی حرام ہے. نبی پاکاں دے نے ووعد البنات بیٹیاں نو زندہ دفن کرنا بھی حرام ہے. زندہ درخور کرنا بھی حرام ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا ہن تو بیٹیاں بوٹیاں دی تمیز نہیں، جڑا بھی آوے اونوں ہی درخور کر دیو، منڈا آوے کڑی آوے، کیونکہ ہن دور مہذب ہے نا. ذرا اسی ٹیکنیکلی طریقے نال درخور کرنے کرتے تے ہن وی لوگ اودی وجہ دسو. حدیث صحیح مسلم دی بڑی مشہور حدیث، ذرا مختصر بات سننا. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آن والی بی بی آئی ہے. آندھی اللہ دے نبی جی میں پاپ کر بیٹھی ہاں، مینوں گناہ تو پاک کر دیو. پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نے بی بی تو تے پاپ کیتا ہے، تو تے گناہ کیتا ہے، آجڑا تیرے پیٹ دے اندر بچہ ہے اے تے بے گناہ ہے، ادا کی قصور ہے. نبی پاک نے جا چلی جا، جدو بچہ پیدا ہوئے پھر آ جانا. کیوں نبی پاک نے جاوے اے تے ولد الزنا سی، اے نجائز بچہ ہے، نبی پاک نے انہوں پیدا کرو. حدیث ہے نا نجائز بچہ نجائز سی نا، ولد الزنا ہے. نبی پاک نے تے حد نہیں قائم کیتی، نبی پاک نے انہوں پیدا کر پیدا، جدو پیدا ہوئے پھر آنا. ہن جائز بچے لوگ جائز بھی پیدا نہیں ہونے دیں، وہ تو نجائز. ایک بچہ 2 بچے 3 بچے بچہ ہونے لگا، انہوں گرا دیو، انہوں مارشن کروا دیو، ڈی این سی کرا دیو. یہ تو جائز نہیں پیدا ہونے دیں. ہم نے بچے 2 ہی اچھے، چوتھا ہویا تو اندھی دوائی لبو، 5واں ہو جائے تو دوائی لبو. اور میں قرض کیتا او تے ناجائز ہے. تو نبی پاک نے آکھیا پیدا کرو. تے کتنے باپ نے جائز پیدا نہیں ہون دیں دے. کیا اے زندہ دفن کرنا نہیں، صرف تہاڈا طریقہ ذرا مختلف ہے، انہاں دا طریقہ مختلف، انہاں کول اے حل نہیں سی، ورنہ او بھی تہاڈی طرح پہلے ہی گچی نپ دیندے کہ دنیا تے آئے. لیکن تہاڈے کول اے طریقہ آ گیا نا، دوائیاں دا سسٹم، ڈی این سی والا سسٹم. انہاں کول بیچاراں کول اے سلسلہ نہیں سو، زمین تے آ ہی جاندا سی تے پھر انہاں نوں نپنا پیندا سی. تسی ویلے نال ہی نپ لیندے ہو، فرق تے کوئی نہیں. امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 4 چیزاں دا تذکرہ کیتا ہے. اور میں گناہگار نے سرکار مدینہ دیاں 4 ہی حدیثاں ذکر کیتیاں، جن دے اندر نبی پاک نے 4 ہی چیزاں دا تذکرہ کیتا ہے. اور تاں تے اللہ دے قرآن نے اعلان کیتا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. اللہ دا کامیابی چاہتے ہو، فوز و فلاح چاہتے ہو، میرے محبوب دے قدمی لگ جاؤ. قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. أقول قولي هذا أستغفر الله لي ولكم.